طیب پہلوان ضلع جھنگ روستم فیصل آباد ڈویژن، اللہ پاک کامیابی مبارک کرے۔ بڑی بہترین کشتی ڈھاگی دیے انعام پہلوان بٹ کو، اللہ پاک ڈوہان دی حیاتی کرے تے اللہ کمال زندگیاں کرے تے میاں شکیل قریشی، میاں عقیل قریشی، میاں ظہیر قریشی، میاں اعظم قریشی، مرحوم نذیر قریشی، انہاں بہت اچھا میلہ کرائے۔ اللہ پاک انہاں کو اور میلے کراون دی اللہ کامیابی دے تے اللہ پاک ہر مومن مسلمان کو خوش رکھے۔ کمال مہربانی میرے ایوب کشتی چینل کو سبسکرائب کریں، یہ جی ویڈیو دیکھو۔